السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سجنو، بیلیو، مترو، کی حال چال ہے؟ امید ہے کہ خیریت نال ہوسو، تندرست ہوسو، خوش باش ہوسو، اپنے خوبصورت انداز دے نال اپنی خوبصورت زندگی بسر فرما رہے ہوسو۔ میں تہاڈا دوست محمد علی خضر، تسی ویکھدے پئے او اپنا چینل پنجابی وسیب۔ تے جناب، صبح صبح دا وقت ہے اور صبح صبح دے وقت میں جناب ولاگنگ وی نال کری دی ہے اور نال سیر کری دی ہے۔ اج دا جیہڑا ساڈا سیر ہے، میں اپنی پیلیاں والے پاسے آیا، اپنے کھیتاں دی طرف، اپنے مربعے والے سائیڈ تے آیا واں۔ اور میں سوچیا کہ جناب سارا جیہڑا ماحول ہے تہاڈے نال وی شیئر کردا چلاں۔ تسی سوچ رہے ہونے نیں کہ میں کیہڑی جگہ تے کھڑا ہو کے جناب ویڈیو بنا رہیا ہاں۔ جیہڑی تہانوں ایہہ جھگی نظر آ رہی ہے، ایہہ کی ہے؟ چلو ایہہ وی میں تہاڈے نال شیئر کراں گا بھئی ایہہ کی ہے، ایتھے بہہ کے کی ہوندا ہے۔ تے جناب اس توں پہلے حمدِ باری تعالیٰ توں اج دے ولاگ دا آغاز کریے۔ اللہ دے بابرکت نام توں، جیہدے قبضہ قدرت وچ تہاڈی تے میری جان ہے، جیہڑا پتھر وچ پئے ہوئے کیڑے نوں رزق دیندا ہے، جیہڑا کدی وی کسے نوں بھکھا نہیں سون دیندا، 70 ماواں جتنا پیار کردا ہے، ہمیشہ انسان دا بھلا چاہندا ہے۔ اور حمدِ باری تعالیٰ تہاڈی خدمت وچ میں پیش کر رہیا کہ خدا میرا نیندر تے سستی توں پاک ہے، او ہے وحدہ او ازل توں ہی طاق ہے۔ خدا میرا نیندر تے سستی توں پاک ہے، او ہے وحدہ او ازل توں ہی طاق ہے۔ نہ اکدا، نہ تھکدا، نہ ہوندا بیمار ہے، او اونگھڑ توں وی پاک پروردگار ہے۔ نہ اکدا، نہ تھکدا، نہ ہوندا بیمار ہے، او اونگھڑ توں وی پاک پروردگار ہے۔ نہ او دشمنی دے کدی روگ پالے، نہ کوئی رقیب اس دے آلے دوالے۔ نہ او دشمنی دے کدی روگ پالے، نہ کوئی رقیب اس دے آلے دوالے، نہ کوئی رقیب اس دے آلے دوالے۔ نہ کھاندا، نہ پیندا، نہ محتاج بکھ دا، نہ کول اوہدے ڈیرا کوئی تنگی تے دکھ دا، نہ کول اوہدے ڈیرا کوئی تنگی تے دکھ دا۔ نہ کھاندا، نہ پیندا، نہ محتاج بکھ دا، نہ کول اوہدے ڈیرا کوئی تنگی تے دکھ دا۔ او حی القیوم اے، اوہنوں موت کوئی نہیں، کدی کر ہی سکدا اوہنوں فوت کوئی نہیں۔ او حی القیوم اے، اوہنوں موت کوئی نہیں، کدی کر ہی سکدا اوہنوں فوت۔ جی پیارے دوستو، جیہڑی تہانوں ایہہ پچھے نظر آ رہیا ہے، ایہہ غیر آباد جگہ پئی ہوئی ہے۔ ایتھے جناب پہلے ساڈا جیہڑا ہا او ڈیرا ڈنڈا، اسی جناب ایتھے اپنے جدوں آنا، پیلیاں وچ آنا تے ایتھے جناب اپنا ڈنگر اسی بنھے ہوئے ہاں۔ تے ایہہ جناب جدوں فیر چوروکاری دا وی بڑا دور آیا، اوہدے وچ ساریاں لوکاں نے اپنے گھراں دے رخ کیتے، جیہڑے ساڈے ہم اڑوس پڑوس ہن، انہاں نے وی جناب گھراں دے رخ کیتے۔ تے فیر اساں وی سوچیا کہ جناب گھر والے سائیڈ تے وی، کیونکہ کیویں آکھدے نیں بھئی کلا تاں رکھ وی نہ ہوئے جناب، فیر کلی ڈھاری ایتھے چنگی نہیں سی لگ رہی، او فیر اوتھے چلے گئے۔ اور ایہہ ٹبہ ہے بڑا اچا، ایہنوں کسے پاسوں رستہ تے ہے نہیں بھئی اسی ایہہ مٹی چوا کے تے چلو باہر ایہنوں کسے روڈ اتے یا کوئی بٹھے والا یا کوئی۔ تے باقی اس واری کماد دی جیہڑی فصل ہے ماشاءاللہ، ایہہ تسی ویکھدے پئے او، بڑی ہی خوبصورت فصل ہوئی ہے۔ اور اگے چلدے آں جناب، میں ایتھے سانے امب وی لائے ہوئے ہن، امب لائے ہوئے ہن اور او آہستہ آہستہ فیر ختم ہوندے گئے، وچ کوئی اک دو بوٹے جناب بچ گئے۔ اور ویڈیو نوں بالکل سکپ نہیں کرنا، ویڈیو نوں اینڈ تک ویکھنا ہے۔ میں اک گل وی شامل کراں گا، بڑی سبق والی گل ہوئے گی جناب، تسی اگر اوہنوں غور نال سنو گے تے تسی محسوس کر لوو گے جناب کہ کیڈی سبق والی۔ ایہہ جناب ساڈی ایتھے ڈھاری ہے اور میرا جیہڑا میں مربعے آیا، غالباً کافی عرصے توں بعد جناب میں اپنیاں پیلیاں چ آیا، آ کے ویکھیا جناب ایہہ نظارہ۔ اپنیاں پیلیاں وچ کافی دن ہو گئے نیں، کافی دناں توں بعد جناب میں ایتھے آیا تے میں اج آ کے کماد ویکھیا تے ماشاءاللہ بڑا دل خوش ہویا۔ کماد ماشاءاللہ بڑا ہی خوبصورت ہے، ویکھدے پئے او، بڑی فصل جناب بہترین ہوئی کماد دی۔ بہرحال جیہڑی تہاڈے نال میں گل شامل کرنی ہے جناب اج دے اس ولاگ دے وچ، تہاڈے نال جیہڑی گل بات کرنی، او کرنی لالچ تے۔ کدی زندگی وچ دوستو لالچ نہ کرنا، کیونکہ لالچ کرن والا ہمیشہ جیہڑا ہے او اصل وی کھو بہندا ہے، جیہڑا اوہدا اصل مقصد ہوندا ہے اوہنوں وی او مار بہندا۔ جے لالچ بڑی بری بلا ہے، ایہہ تسی سنیا ہویا ہے۔ ہک میں تہاڈے نال گل شیئر کردا چلاں۔ ایہہ دو بندے جیہڑے ہن نا جی، او جا رہے ہن، انہاں نے کی ویکھیا کہ ہک بندہ بلی جیہڑی ہے ہیریاں تے موتیاں دے جڑے ہوئے پیالے اتے بن کے بیٹھا ہے۔ جدوں جناب او کولوں لنگھن لگے، انہاں سوچیا بھئی لے موقع چنگا ہے، ایہدے کول ہیریاں تے موتیاں دی جڑی ہوئی پیالی تے چلو کم از کم ایہدے کول ٹھگ لئیے۔ انہاں آپس وچ مشورہ کیتا کہ اگر آپاں پیالی منگساں ہے نا، ایہنے آپاں نوں پیالی نہیں دینی۔ آپاں سب توں پہلے انج کریے کہ ایہدے کول منگنے آں بلی۔ اوہنوں آپاں آکھاں گے کہ چلو یار ہن بلی دے چھڈی ہے تے ہن جناب جیہڑا پیالی ہے او وی دے چھڈ، توں کی کرنی، چلو اسی ایہدے ددھ پیوائی رکھاں گے۔ او نتری اپنا ایہہ پلان بنا کے اوہدے کول جدوں پہنچے، اوہنے آکھیا، یار بلی کیویں بن کے بیٹھا ہے بیلیا؟ اوہنے آکھیا، اصل وچ میں بلیاں ویچنا ہونا۔ آکھیا، کتنے دی ہے؟ اوہنے آکھیا، جی 1000 روپے دی۔ اوہنے 1000 روپیہ دتا، بلی لے لئی۔ جدوں جاون لگے، اوہناں آکھیا، "یار، ہن پیالی وی دے چا، توں ایہنوں کی کرنا؟ چلو اسی اس اتے ددھ پیواواں گے بلی نوں۔" اس بندے پتہ کی جواب دتا؟ اس آکھیا، "میں ایڈا بے وقوف نہیں ہاں، ایہو پیالی وی کھا کے تے میں پنج بلیاں اگے ویچیاں نیں۔ میں ایڈا بے وقوف نہیں ہاں، ایہو پیالی وی کھا کے تے پنج بلیاں اگے ویچیاں نیں۔" جناب، جیہڑا لالچ ہوندا ہے، اوہ انسان نوں خسارے دی طرف لے جاندا ہے تے لالچ نہیں کرنا چاہیدا۔ اگے چلدے آں جناب، سارا نظارہ تہاڈے نال باغ وی شیئر کردے آں۔ اور ایہہ ساڈی جناب پیلی ہے تے صبح صبح دا ویلا ہے۔ میرے بھائی جیہڑے میرے وڈے بھائی نیں، بھائی محمد حسین، اوہ جناب اپنے کم وچ مصروف نیں۔ میں تہانوں وکھا دینا، تہانوں میں ملوا وی دینا۔ نظر آ رہے ہوسن جناب، ایہہ صبح صبح آئے نیں بنے پٹن واسطے، تے میں ایہناں نوں ویکھیا تے ایہناں دے مگر مگر میں ہی آ گیا، کیونکہ میں کوئی نہیں آوندا ہوندا، مربے دا کم میں کوئی نہیں کردا آ کے، اور ایہہ کردے نیں۔ تہاڈی ایہناں دے نال میں گل بات وی کروا دینا بھئی۔ ایہہ ویکھو نا جناب، بھائی محمد حسین صاحب جیہڑے نیں، اوہ بنے پٹی جاندے نیں، صبح صبح دا ویلا ہے۔ اور سانجرے سانجرے، کیویں آکھدے نیں، کھیتی سائیاں سیتی۔ جی جناب، ایہہ بھائی محمد حسین نیں، ساڈی جیہڑی پیلی ہے، ایہنوں پانی لاون واسطے آئے ہوئے نیں اور تہاڈے نال اوہناں دی وی میں کوئی گل بات کروا دینا۔ ایہناں نے 8 وجے تیکر ایہہ سارے جیہڑے بنے نیں، پٹنے نیں، کیونکہ 8 وج کے تے کتنیاں منٹاں تے سانوں پانی لگنا ہے۔ تے اس توں پہلے پہلے بنے پٹنے تے ایہناں دا میں زیادہ ٹائم we نہیں ویسٹ کرنا۔ میں آ کے میرے ذمے جیہڑے اج لگیاں نیں، اوہ لگیاں نیں لکڑاں۔ میں جناب آ کے ٹاہلیاں چھانگنیاں نیں اج، تے اوہ سارا نظارہ تہاڈے نال شیئر کرنا۔ ویڈیو نوں اینڈ تک ویکھنا، ویڈیو نوں بالکل سکپ نہیں کرنا۔ تے مکھنا ہی میرا خیال ہے آیا کھڑا۔ ہاں، مکھنا۔ تہانوں مکھنے نال گل بات کرینی اے تے محمد حسین نال گل بات کرو۔ اے بھائی، آ لکڑی ساریاں چھانگ، اے زمین جیہڑی ہے نا، اینوں اسی راتی پانی لا کے تے بھائی اینوں رونی کرنا، کنک کڈنی ہے۔ تے اوہدے کوئی ویور نال کوئی گل بات کرو۔ بھائی، ایہہ زمین ہے محمد علی خضر دی۔ ایندے وچ نا اسی فصل بیجدے ہاں، اللہ پاک روزی دیندا ہے تے بچیاں دی بڑی بہترین سرکٹ چل رہیا ہے، شکر الحمدللہ۔ اوہ آکھدے نیں نا بھئی کھیتی جیہڑی ہوندی ہے، اوہ سائیاں سیتی ہوندی ہے جناب۔ کھیتی دے وچ اگر تسی ایتھے خون پسینہ بہاؤ گے تے فیر ہی ایتھوں جناب، ایہہ اصل محنت ایہہ جے۔ جیہڑے بیٹھ کے شہراں دے وچ بیٹھے نیں تے جناب اوہناں نوں گندم، دانا، روٹی پانی مل رہیا ہے تے اوہ جناب اک زمیندار نوں ایہہ سارا کریڈٹ جاندا ہے، کیونکہ زمیندار محنتاں کردے نیں اور اوہ جیہڑے شہراں وچ نیں، اگر اوہ سکھی نیں تے زمیندار دے ہی اوہ بل بوتے تے نیں۔ اگے چلدے آں، ویڈیو نوں سکپ نہیں کرنا، ویڈیو نوں اینڈ تک ویکھنا تاکہ سارا نظارہ تہاڈے نال شیئر کر سکاں۔ آ مکھنا آندا پیا جناب، ایہہ جناب جوار وڈھن واسطے آندا پیا تے ہے مکھنا ترے لتاں تے ہویا آندا۔ مکھنا ترپیری بنیا آندا۔ ترپیری بنیا آندا مکھنا جناب۔ ایہہ ویہندے پئے او، ایہہ مکھنا ہے جناب۔ مکھن دا ناں۔ اج صبح صبح میں آکھیا بھئی مربے دا سیر کر کے آئیے تے مکھن ہوراں نوں، مکھن نہیں ویکھیے تے ڈالٹے نہیں ویکھیے بھئی مکھنا کردا کی ودا۔ آ بھئی مکھنا۔ اتے ریڑھی پچھاں چھڈی آؤنا۔ تے عبدو پتن، اتے آ پتن توں کوئی نہیں۔ تے پتن تاں توں ہے، پٹھے لا کے ٹپدے پئے، ایتھے لا کے آ جاویں۔ اج گڈی پئی تے ایتھے لاد لئیے آ۔ چلو۔ آیا ساڈا افسر آیا، ساڈا افسر آیا لیاقت علی۔ جی، ساریاں سہیلیاں اکٹھیاں ہوندیاں پیاں نیں، ساریاں نال تہاڈی گل بات کروائی۔ لیاقت علی خان۔ ایہہ جناب۔ رونی کر تے تیرے وات راون پئے جوار وڈھی۔ پنج مرلے جوار ہے، وڈھے۔ میرا بھائی، آ بس۔ ویندا پیا میرے کھڑے ہوئے۔ ہاں جی۔ سرکار تے گوڈ پر جوار تے کٹ دینے۔ جوار جناب، میں حاضر، میں پٹھے وی کترنے تیرے لئی، کترینے۔ او کتریون یا نہ کتریون، او مینوں نہیں پتا۔ میری جیہڑی ہے نا، گولڈی، او خان ہے، او برو چھڈ۔ اے آنا ہے، برو کھیڑا بلا کھاندی ہے۔ آپاں تے جوار وڈھدے پئے آں۔ اج گاچے مکئی وڈھنے آ جا تے۔ گاچا حاجی ملے لوائی تیرا میں نا ناں لگا کھڑا۔ نہ۔ ہیں؟ کوئی نہیں، کوئی وڈھنا ہے۔ نہیں، آ اتھے بندہ یا ہن گیا۔ ہن پتہ ٹکریا۔ آ پٹھے حسین جدوں آکھنا ہور۔ اے آ میں اس واری نوں پانی لاونا ہے ماڑا چا۔ آندی واری تے وڈھا۔ آندی واری تینوں میں جوڑ جانا۔ پٹھے یار میرے آئے وی آن۔ آ ابدے وی آن، او بے سرے ویچ سٹے سارے۔ وچنے ہی آسو گے۔ 5500 کنال ویچے سی۔ پٹھے والے منہ شاہ کر پیسے نہیں۔ 5500 نوں کنال آ وکی ہے، ایہہ ہے آ، ٹاواں ٹاواں۔ ایہہ 2 کلے۔ ایہہ 2 کلے آئی آ۔ تے اوس میں نا ویچی ہے، ایہہ پتہ نہیں 80 کہ 90 ہزار۔ بڑے اس واری پٹھا لبھدا کوئی پیا۔ پٹھا لبھدا کوئی ہے کہ تے اس گلوں نا۔ ہاں۔ نہیں تاں جیہڑا برود ہے نا، ایہہ کسے نے کسے نے۔ نیڑے کوئی نیڑے کسے نہیں جاونا۔ نہ، نہ۔ ہاں۔ میں اندر وڈھے۔ نہیں تاں بندے منتاں دے۔ میری اللہ دی قسم، اج ویو۔ منتاں دا لیندے نے، منتاں دا۔ یار، دو تے برود تے نہیں دینی۔ اودوں میں 6 وجے جوار لا جاواں، اودوں ایہہ برود سکا واڑ ہووے۔ ایہہ تاں منتاں دا لوک لیندا رہیا۔ ہاں۔ منتاں دا ترلے۔ منتاں دا۔ Game over. لے لواں گے۔ شعر اک مینوں یاد آ رہیا ہے، شعر بڑا قیمتی شعر ہے جناب، تسی سنو گے، انشاءاللہ تعالیٰ تسی اس توں محظوظ ہووو گے۔ نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی میں شان دے اندر شعر پڑھاں گا کہ دنیا اتے حبیب سی جدوں آئے، صبح آ رہی سی، رات جا رہی سی، کیتے خزاں نے بالکل گول بستر، ڈیرے آ کے بہار جما رہی سی۔ اور جیہدے لئی تخلیق جہان ہویا، رب اوہدا ظہور فرما رہی سی۔ ویلے صبح دے باغاں دے وچ ناصر شبنم پھلاں نوں وضو کرا رہی سی۔ ویلے صبح دے باغاں دے وچ ناصر شبنم پھلاں نوں وضو کرا رہی سی۔ اور اکھ دا مٹکا بھرنا چاہنا، اکھ دا مٹکا بھرنا چاہنا، دید حضور دی کرنا چاہنا۔ یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا۔ یا رب خواہش پوری کر دے، شہر مدینے مرنا چاہنا۔ اور اک شعر بڑا ہی تہانوں مزہ دیوے گا۔ امام حسین دی بارگاہ چ میں جناب حاضری لواون واسطے اک شعر پڑھدا پیاں کہ حسین تیرا جواب کوئی نہیں، تیرے محب نوں عذاب کوئی نہیں، تیرا مخالف جتھے وی ہووے کرے عبادت ثواب کوئی نہیں۔ امید ہے کہ تہانوں جناب اج دا ولاگ اچھا لگا ہوئے گا۔ اگر ولاگ اچھا لگا ہوئے تے چینل نوں سبسکرائب کر کے بیل نوٹیفکیشن پریس کر لینا، تاکہ میں اسے طریقے جیہڑی ولیج دیاں جیہڑیاں پنڈ تھاں دے جیہڑے ولاگ نیں، ایہہ لے کے تہاڈی خدمت چ حاضر ہوندا رہواں۔ اپنے دوست محمد علی خضر نوں دیو اجازت۔ اگلے ولاگ تک تہاڈا تے میرا رب راکھا۔ پاکستان ہمیں۔